دے حسنین کریمین دی والدہ حضرت علی شیر خدا دی گھر والی جنت دے اور تیری سردار حضرت سیدہ فاطمہ تزارا اللہ دے پاک پیغمبر بیت المال جو نوکر تے غلام تے لونجیاں تقسیم بیٹھے کرنے آنا اللہ دے پاک پیغمبر دی بیٹی نبی پاک دے گھر جائیے حضرت عائشہ نال ملاقات ہوئیے تے آکھن لگی اما جی بابا جی گوا کو ارڑے کو میں گھر دی کلی عورت کام کر کر کے ہتھیں دے جھالے پائے گئے اللہ دی نبی کو آنکھو میں کوئے ایک نوکرانی نے میں جا جیڑی نوکرانی میرے گھر دے کم کر آگی نزیر ایک نوکر نے میں جا جیڑا نوکر میں کو پانی دے مشکیزے میں کو بھار کے ریزی اممہ جان نے فرمائے جڑے ویلے نبی پاک آسن میں سنیہ دیڑے سان حضرت سیدہ طیبہ طاہرہ لگیاں گیاں جڑے ویلے عشاء دے بعد اللہ دے پیغمبر اپنے حجرے جائے آپ نے فرمایا عائشہ کوئی آیا گیا جیا جیا توری دھی آئی توری دختر آئی توری نور نظر آئی توری لخت جگر آئی توری بیٹی آئی اللہ دے پاک پیغمبر توری بیٹی اپنے ہتھیں تے چھالے پوائی ودی آئی تے اپنے ہاتھ زخمی چاندی ودی آئی اللہ دی قسم چاہ کے ادا میرے مسلمان براو اللہ دی نبی نے جڑے ویلے اپنی بیٹی دا حال سنیا میرے نبی پاک نے لاسا باہن بھی برداشت نہیں کیتا آپ جلدی نال تیز قدمہ نال ٹر دے گئے آپ نے من کے دروازہ کھڑکایا اپنی بیٹی کو من کے ملین اپنی بیٹی دے ہتھیں کو بوسا کھڑنے دھی کو چہرے تے تماشے مارنا لے ہو دھیرین دے سینے تے فائر مارنا لے ہو اپنے دھیرین کو پٹواریے کے مردہ لکھا مانا لے ہو جیڑا دھی دا اللہ کریم نے مقام بنائے ہو پتر دا نہیں بنایا اببی دا حیاء کن والی ہون دیے تے دھی جتی بالس کر دے وے تا دھی ناشتہ تیار کر دے وے تا دھی کپڑے استری کر دے وے تا دھی اببی دا بھرم بچا وے تا دھی اببی دے اگو کلہی نہ آلا وے تا دھی اببی دی عزت دا ذریعہ بنے تا دھی حضرت فاطمہ دے ہاتھ چم دے کھڑن ساری کائنات سردار اللہ دی نبی فرمائے فاطمہ میں اگر چاہمہ تتے کو لوکر بھی دے سکتا لونڈی بھی دے سکتا نکرانی بھی دے سکتا لیکن میں آمنا دے لال دا مشورہ آئی جیڑے ویلے تھاک ونجے کم کر کر کے تیتری واری سبحان اللہ تیتری واری الحمدللہ چوتری واری اللہ اکبر اے ذکر کر کے اپنے ہتھیں تے پھوکا دے کے ہاتھ جسم تے پھیرے جا کر اللہ میں محمد دی دھی دے تھکیڑے لہا دے سکتا